صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں قبر دے نالوں سخت منظر ویکھیا کوئی نہیں. حضرت عثمان غنی قبرستان بیٹھ کے روندے رہندے نہیں. کسی نے ایک دن عرض کی تھی لاجپالا قبراں تے بیٹھ کے کیوں روندے ہو؟ فرمایا میں نبی کریم کو سنیا ہے قبر دے نالوں سخت منظر کوئی نہیں. فرمایا ادھر دنیا دا دروازہ بند ہوندا ہے ادھر آخرت دا دروازہ کھل جاندا ہے جدوں انسان قبر دے اندر جاندا ہے. فرمایا اے قبر آخرت دی منزلاں دی پہلی منزل ہے. جیڑا ایتھے پاس حشر دے دیاڑے بھی پاس, جیڑا ایتھے فیل ہو گیا قبر دے دیاڑے حشر دے وچ بھی فیل ہو جائے گا. حضرت عارفہ دے سلطان پیر بہو رحمت اللہ علیہ جدو قبر دا ذکر فرمایا تے آپ فرماندے نے حسن دیکھے رون لے آئی تینوں دیتا کس دلاشا ہوں سوڑی سامی وچ گسیٹن جتھے پرت نہ سکے پاسا عمر بندے دی انج وہانی جی میں پانی وچ پتاسا مالک تیتھو لکھا مگسی اور ردی گھٹنا ماسا. اس بیت دے اندر حضرت پیر باہو فرما دے آپ ارشاد فرما دے سوڑی سامی وچ گسیٹن جتھے پرت نہ سکیں پاسا ہو. جنہوں نے قبر کھود دیا ویکھیا یا قبر نکل دیا یا قبر نکلی ہوئی دیکھیے انہوں نے پتہ ہے کہ قبر دے اندر اتنی جگہ نہیں ہوندی کہ انسان اپنا پاسا پرت سکے اپنی سائیڈ چینج کر سکے. سامی دے اندر اتنی جگہ نہیں ہوندی کہ انسان اپنی سائیڈ بھی چینج کر سکے. دنیا دے اندر اتنا بڑا 6 فٹ دا بیڈ ہوندا ہے تے بندہ پھر بھی کہندا مینوں سکون دی نیند نہیں آئی. قبر دے اندر تے اتنی جگہ بھی نہیں کہ تو اپنی سائیڈ چینج کر سکے. سوڑی سامی وچ گسیٹن جتھے پرت نہ سکے پاسا ہو. نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو قبر دے حالات بیان کیتے تے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تسی قبر دے اندر مردے نو رکھ کے لوٹ دیو تے حضور نے فرمایا کہ اس ویلے مردہ تو ہاڈیاں پیران دیاں جتیاں دی آواز بھی سن دے. ادھے تو مراد ایوے کہ انسان جدو ان قبر دے اندر جاندے فوراً او دی اگلی زندگی دا آغاز ہو جاندے. انسان دے جسم میں جدو روح نکل دیئے ملک الموت جدو آکے تے انسان دی روح نو قبض کر دیں. ملک الموت نو پوچھیا گیا کہ تسی ایک ہوتے اتنی بڑی دنیا ہے تسی ایک وقت اتنی روحاں نو کیویں قبض کر لے دیو. خود بھی دیکھ لیا کرو. ملک الموت نو پوچھیا گیا کہ تسی ایک وقت اندر اتنیاں روحاں نو کیویں قبض کر لے دیو. تو ملک الموت نے ارشاد فرمایا کہ میں نے جس روح نو نکالن دا حکم ہوندا میں انہوں پکارنا اور روح چل کے میری بارگاہ چاہ جاندی ہے. اور میں کتاباں دے اندر پڑھیا کہ پوری کائنات اسرائیل دے سامنے انج جی میں کھانا کھان والے دے سامنے پلیٹ ہوندی ہے. اس پلیٹ چو جتھو دل کرے لکمہ چن لوے. اسرائیل دا بھی جدو دل کرے جتھو دل کرے انسان دی روح نو قبض فرما لے دے. روحاں حضرت اسرائیل علیہ السلام دے اس طرح سامنے نے کہ جس طرح انسان دی چٹکی ہوندی ہے 2 انگلیاں دے درمیان. اس طرح حضرت اسرائیل علیہ السلام دی بارگاہ چ روحاں نے جدا دل کر دے جنو دل کر دے جدا حکم ہو جاندے اس روح نو قبض فرما لے دے. اور جدو موت دا ویلا آندے
انسان دا جدو آخری ویلا آندا ہے نا تے اسرائیل علیہ السلام جدو آ جاندے ترون حکم فرماندے نے، اور بعد کتابہ چ لکھیا حدیث وچ بھی آیا کہ اسرائیل علیہ السلام دے ملک الموت دے نال فرشتیاں دی ایک فوج جڑی حضرت اسرائیل علیہ السلام دے حکم دے مطابق عمل کر دیا. نوجوانوں جڑے ویلے اسرائیل علیہ السلام روح نکال کے لے کے ٹر دینے، تے گھر والے رونا شروع ہو جاندے نے، لوگ چیخاں مار کے روندے نے، کوئی کہندا ساڈا بیٹا اجڑ گیا، کوئی کہندا گود ہی اجڑ گئی، کوئی کہندا خاندان ہی اجڑ گیا. اس ویلے اسرائیل علیہ السلام دروازہ پکڑ کے تے اس دروازے دی چوکھٹ نوں پکڑ کے مڑ کے ویکھدے نے تے گھر والے نوں فرماندے نے روو نا، میں تہاڈا کچھ نقصان کر کے نہیں چلیا، میں تے اللہ دا حکم پورا کر کے جا رہا ہوں. اسرائیل علیہ السلام فرماندے نے نہ میں تہاڈے بیڑے پہلی بار آیا تے نہ میں آخری بار آیا، میرا آنا جانا لگا رہنا ہے. حضرت امام حسن فرما دینے اس ویلے جے لوگ اسرائیل دی آواز سن لین تے مردے نو بھول جان، سارے نے اپنی اپنی پہ جائے، سارے نے اپنی اپنی پہ جائے. علماء فرما دینے جدو اچانک انسان دے دل چ گھبراہٹے ہوئے، اچانک کدے بے چینی ہو جائے، جدو انسان دا دل زور دے نال اچانک دھڑکنا شروع ہو جائے، انسان دے جسم وچ جرجری آ جائے، اس ویلے سمجھیا کرو مینوں اج اسرائیل نے ویکھے آئے، اج مینوں اسرائیل علیہ السلام نے ویکھے آئے. حضرت اسرائیل ہر روز ہر انسان دے چہرے نو 3 مرتبہ ویکھدے نے کدا آخری ویلا آ گیا ہے. جدو انسان دا دل کمب جائے، خوف طاری ہو جائے، اس ویلے سمجھیا کرو مینوں اس ویلے اسرائیل نے ویکھے آئے. نوجوانوں ہر ویلے موت سر تے بھی کھونک دی ہے، پتہ نہیں کیڑے ویلے ویلا آ جانا ہے، پتہ نہیں کیڑے ویلے ویلا آ جانا ہے، کیڑے ویلے ویلا آ جانا ہے.